اجے نہیں سمجھے؟ ادھر دیکھو فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا ثم بعثناہم لنعلم ای الحزبین احصی لما لبثوا امدا میرے وال ادھر دے نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی اجے نہیں جب اوے سمجھ آئی تے اگے آؤ سنو قرآن کلیجے ٹھار لو اج سینے ٹھار لو آوازاں ہوندیاں نے مولا فرماندے نے وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو فجی لن ندعو من دونہ الہا لقد قلنا اذن شططا اگلی گل سننے والی دے ہاؤلائے او دیکھو ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ یہ پتہ لگا ٹبر ادو بھی ہے سی وہ یہ ٹبر ایک قبر پرستان دا پیر پرستان دا ایک قبر پرستان دا پیر پرستان دا ٹبر ادو بھی ہے سی اب دیکھو نا آندے کی نے ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ لولا یأتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افترى علی اللہ کذبا دیکھو بادشاہ دکیا نو سودا نہ ہے انج کر کے اگ بال دیندا ہے ایک پاسے بت کھڑا کر دیندا ہے اعلان کردا ہے کہ جیڑا بت نو سجدہ کرے گا میرے خدا نو پوجے گا او تے بچ جائے گا تے جیڑا انکار کرے گا اگ وچ سٹ کے ساڑ دیواں گا او جیڑا ہوندا ڈردا سجدہ کردا او اگے ہی ٹکے سن کرن والے پر وچ کچھ اہل حدیث بھی سن اچھی بولو کون سن اہل حدیث بھی سن ولیاں دی جماعت مینوں کئی آندے نے اے یزدانی ولی نہیں مندا او کعبہ دے رب دی قسم ولیاں دی جُتی دی خاک یزدانی دی اکھاں دا سرما ولیاں دیاں جُتیاں میرے سر دے تاج جے میں ولیاں نو تے مننا وا او کیوں مننا وا کہ ولی تے ہوندا ہی ہے حدیث ہے اس واسطے کہ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ ولی مشرک نہیں ہوندا مشرک ولی نہیں ہوندا اور بدعتی ولی نہیں ہوندا مشرک ولی نہیں ہوندا بدعتی ولی نہیں ہوندا جدوں مشرک تے بدعتی ولی نہیں ہوندا تے پھر اہل حدیث ہی ہو سکتا ہے پروانے او ولیاں انکار کر دیتا اہل حدیثاں نے اس وقت دیا انکار کر دیتا اساں شہیدہ نہیں کرنا شہروں نکل جاندے نے اگے غار آ جاندی ہے او دے وچ دوپہر لگی ہے نا موقع پا کے او دے وچ چلے جاندے نے تے رب انہاں نو سوا دیندا ہے انہاں تے نیند تاری کر دیندا ہے انج سواندا اپنے ولیاں نو پیار نہ ربنا علی آذانہم فی الکہف سنین عددا
جویں ماں اپنے چھوٹے جے بچے نو تھاپڑ تھاپڑ کے سواندی ہے اللہ کاکا سو جا، ایویں رب اپنے ولیاں نو سواندا پیا تھاپڑ تھاپڑ کے۔ ویکھو نا قرآن دے فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ خدا دی قسم ولیاں نو سوان دیتا، اچھی بولو ولیاں نو او کنا چر سوایا ہی ربا؟ فرمایا یزدانی 2-4 دن نہیں 2-4 سال نہیں، اللہ کنا کو سوایا ہی۔ فرمایا میرا قرآن خلاصے کھولن لگا ہے، اگلا رکوع کر لو وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا 9۔ اللہ میں تیرے قرآن تو صدقے سال نہیں 10 سال نہیں 20 سال نہیں 100 سال نہیں 309 سال ولی ستے ہی رہے۔ اور بولو کنے سو سال؟ 309 سال ولی ستے ہی رہے نے، تے 309 سال دے بعد اپنے ولیاں نو اللہ جگاندا ہے تے آپس وچ گلاں کردے نے، اوے کنے کو چر ایتھے رہے ہو، کنا کو چر ستے رہے ہو، تے آپس وچ ایک دوجے نو آندے نے لبسنا قالو لبسنا یومن او بعض یوم۔ اے جے قرآن دے ولی 309 سال ستے رہنے تو اٹھ کے آندے نے، ایک آندا ایویں نہ 2-3 گھنٹے ستے ہیں، دوجا آندا نہیں 5-6 گھنٹے ستے ہیں، ایک آندا نہیں دیہاڑی کو ستے ہیں۔ پتہ لگا رب دے ولیاں نو اپنے سون دا بھی پتہ ہوندا۔ گج کے نہیں بولدے تسی، ڈردے نا تھانے تے میں ہی جانا ہے، کیس میرے تے ہونا ہے، خنجر مینوں پینے نے، ڈردے تسی ہو۔ تکبیر! بولو بولو بولو، رب دے ولیاں ستیاں نو بھی پتہ ہوندا، ستے ولی نو اپنے حالات دا تے باہر دے حالات دا پتہ ہوندا۔ آ ویکھ لو قرآن دے 12-15واں، زبان حبیب الرحمان ہے، کلام رحمان ہے، بیان میاں رحمان دا، بیان قرآن دا، زبان حبیب الرحمان دی ہے۔ تکبیر! سن لو ولیاں نو نبیاں نو پتہ لگدا۔ مینوں ایک آندا اے ڈاکٹر جو آندا سی تے تانوں پتہ کیوں نہ لگا پی اودی نیت کی ہے؟ لے تانوں اودی نیت دا پتہ کیوں نہ لگا؟ آ ویکھو ذرا قرآن دا ایک مقام سناواں۔ آئے نے بھرا کٹھے ہو کے 11 جنے نے، کنے جنے نے؟ 11 جنے نے، تے آن کے آندے نے ارسلو مانا غدن یرتا ویلعب وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ۔ اے ابا جی یوسف نو ساڈے ویر نو ساڈے نال گھلو ہاں، ذرا سی پھرا ترا لے آئیے، سیر و تفریح کروا لے آئیے۔ ایمان نہ دسو باپ یعقوب نبی نو انہاں دیاں نیتاں دا پتہ ہے؟ جے یعقوب نبی نو پتہ ہوندا پے نہ جا کے خوہ چ سٹنا تے کدی یوسف نو نال گھل دے۔ او بولو تے صحیح، پچھوں جو روندے رہے، اکھاں دے نور کھوا لے، کمر ٹوٹ گئی، اکھاں دی بنائی کھس گئی، تے آندے ہوندے سن یا اسفالا یوسف وَبَيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ وَهُوَ كَظِيمٌ۔ فیصلہ بدیا، پتراں دے غم بڑے ہوندے نے، بیٹیاں دی جدائی بڑا ہی دکھ دیندی ہے۔ تے موت بھی نہیں آئی، پر اجے نبی نو نہیں پتا اللہ دے علم تے بیٹا زندہ ہی ہے۔
پر باپ رو رو کے جدائی چ اکھاں دا نور گوا لیندا ہے، لیکن اکھاں دا رونا جڑا صبر دے منافی نہیں جے ہوندا، اکھاں دا رونا دل دا غم کرنا صبر دے منافی نہیں دے، اے تے فطرت انسانی ہے، اے تے رحمت دا تقاضا ہے۔ یعقوب نبی کہندے نے حکم کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں، ایسی گلوں پئی جدائی تو پھر نہ ملیا مینوں۔ حکم کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں، ایسی گلوں پئی جدائی تو پھر نہ ملیا مینوں۔ اور ویکھ لے میرے برادر، مینوں غم کیوں نہ ہوئے، تکلیف کیوں نہ ہوئے، پریشانی کیوں نہ ہوئے، ادمائش تے رب والوں اللہ بچا کے ادمائشاں تو رکھے۔ ایدے تے 11 پتر اکھاں دے سامنے نے، ایک گم ہو گیا اجے 11 دسدے نے، او فیصلہ بادیا جدا ہوئے ہی ایک، ایدے تے 11 سامنے سن تے اکھاں دا نور گوا بیٹھا تے جدا ہوئے ہی ایک، او بھی نظر نہ آوے تے یعقوب نبی دا حال ہے تلا پتراں نو کہنا پی گیا تلا تفتو تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الوالکین۔ میں پروانیوں دس رہا سا کہ یعقوب نبی نو بھی نہیں پتہ لگا اور نبیاں نو بھی پتہ نہیں لگدا تے اچھی بولو ولیاں نو بھی پتہ انہاں ولیاں دیاں عزتاں حفاظتاں لاجاں رب کیویں رکھدا، غار چ ستے نے، اچھی بولو غار وچ، اے ولی غار وچ ستے نے تے اللہ کی آندے نے اے میرے سورجا، رب جی کی حکم ہے، فرمایا میرے ولی ستے نہیں، اتے چھت کوئی نہیں، اتے سائبان کوئی نہیں، نہ اتے سائے والا درخت بھی کوئی نہیں۔ اللہ پر مینوں کی آنا فرمایا وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَافِهِمْ ذَاتَ الْيَمِينِ۔ بھی چوڑی بات نہیں کرتا، ایک میرا صحابی نبی دا یار، میرا پیارا نبی دا لاڈلا، نہ او دا سفینہ، او دا نا ہے اچھی بولو، او دا نا ہے، او دا نا ہے سفینہ۔ ویکھ لے ساتھیاں نالوں بچھڑ گیا، جنگل وچ چلا گیا، جدو جنگل چ پھج گیا اگوں شیر لگا ہوندا، شیر لگا ہوندا، جنگل دا بادشاہ چلیا ہوندا، غراندا ہوندا، دھاردا ہوندا، چنگاردا ہوندا۔ ولی دے قریب آیا، نبی دے یار دے قریب آیا تے گل سن لو ذرا، او آندا اوے شیرا اکھاں کھول کے ویکھ لے، کن کھول کے سن لے، انا صاحب رسول اللہ، او شیرا میں نبی دے یاراں وچوں ایک یار ہوں، نبی دا ساتھی ہوں۔ شیر سندا، شیر سندا تے بابا جی فرما گئے نے جس دم شیر اٹھایا پنجا، انج پنجا اٹھایا نہ کھان واسطے، شکار کرنے واسطے، جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی، دھیان رکھیے
میں اصحاب رسول اللہ دا او اتنی بات سنائی تے فرماندے نے لکھ لو دل دیاں تختیاں تے فرماندے نے واہ سبحان اللہ جس ویلے او سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدماں دے ول آیا تو تے نبی دے یاراں نو گالیاں دینا نا اتنا ادب درندے کیتا اور صدیق نو گالیاں دینے والے فاروق نو دینے والے عثمان نو دینے والے ایسا صدیقہ نو دینے والے گالیاں دینے والے اور تو تے گالیاں دینا پیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی جلدی سر قدماں وچ سٹیا او جویں مرید سلامی تکبیر حضرت صحابہ پروانے ویلا صاحب رسول اللہ اے نسبت دی رب نے لاج رکھی آ ایک نسبت سن لے ہور کلام اللہ اور کتاب اللہ پھر آخو سبحان اللہ ہاں تو بیت اللہ دی ویکھیا نسبت دی عزت عظمت رسول اللہ دی نسبت دی عزت عظمت اولیاء اللہ دی نسبت دی عزت عظمت اصحاب رسول اللہ دی عزت تے عظمت ویکھ لیا آ ہن کلام اللہ دی نسبت دی عزت تے عظمت تے حفاظت تک لے آواز آندیاں نے کاف والقرآن المجید اللہ قسمہ چکتا ہے کاف والقرآن المجید کتے آواز آؤں گی نا بجی وَالطُّورِ وَكِتَابٍ مَّسْطُورٍ اجے میں اسٹیشن پہ ہن چڑھ لگا وَالطُّورِ وَكِتَابٍ مَّسْطُورٍ کتنی آواز آؤں نے میرا رب کی آندا اللہ فرماندے نے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان کتنی آواز آؤں نے لا تحرک بہی لسان گلتا جلبے ان علینا جمعہ وقرآنا فائزہ قرآنا فاتبع قرآنا ثم ان علینا بیانا تیرے تو قربان جاوا لا تحرک بہی لسان گلتا جلبے ان علینا میرے وال تک لے میرے وال بے نصیبہ تک لے اج دی رات لا تحرک بہی لسان گلتا جلبے ان علینا جمعہ قرآنا وَإِذَا قَرَأْنَا فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا محبوبہ تو کالی نہ کریا کر جدو جبریل آوندا کالی نہ کر اللہ کتے قرآن بھولی نہ جائے اے چھتی پڑھ کے تر نہ جائے فرمایا نا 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 تو نہ چھتی کر ان علینا جمعہ وقرآنا آخو سبحان اللہ پھر آخو سبحان اللہ اے تو نہ کالی کری اللہ کیوں
فرمایا ان علینا جمعہ و قرآنا ثم ان علینا بیانا. میں تیرے سینے تے جمع کراں گا، اینو میں ہی تینوں یاد کراواں گا، ایدا بیان میرے ذمے ہے، اے قرآن دی حفاظت بھی میرے ذمے ہے، تینوں یاد کرانا بھی میرے ذمے ہے. اللہ اللہ اور میں صدقے جاواں، میں قربان جاواں. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ قرآن جمع کر دیتا، میرا نبی دے سینے تے نہیں کیتا. خدا دی قسم میں تے آنا وا 10,000 صحابہ قرآن دے حافظ سن. کنے ہزار؟ 10,000 صحابہ قرآن دے حافظ ہیں. اور ویکھ لے او حافظاں دی لڑی تری ہوندی ہے. سبحان اللہ. حافظاں دی لڑی ایس مجمع چ سینکڑے حافظ ہونے. او نہیں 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 نہیں، خدا دی قسم میرے بندے ہی نہیں بیبیاں ہی نے. آخو سبحان اللہ. اور میرے بچے ہی نے بچیاں ہی نے. نہ میرے سو جاکھے ہی نہیں نبی نے ہی نے. اس واسطے دنیا دی کوئی طاقت قرآن نو مٹا سکتی کیوں؟ یہ وعدہ جو ہوندیاں نے نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. کو مٹا سکتا؟ بولو. انگریز نے کوشش کی تھی، ظفر علی خان نے لکھیا، انگریز نے منصوبہ بنایا کہ مسلمان مٹانا تے قرآن مٹاؤ، جتھوں جتھوں نسخہ قرآن دا ملدا سار دیو. آکھو نعوذ باللہ. انہیں جلائے، ساڑے جلائے، الماریاں دی الماریاں مکا دتیاں، خالی کر دتیاں. ایک دن انگریز دا افسر مسجد دے کولوں دی گزردا تھیا تے ایک مسلمان دا چھوٹا جہا بچہ اکھاں تو نبینا، اکھاں تو انا، اور مسجد دے سین وچ کھلوتا ہے. رکوعاں تے رکوع پڑھدا جاندا ہے، ایتاں تے ایتاں پڑھدا جاندا ہے. انگریز دا افسر ویکھدا ہکا بکا رہ جاندا ہے تے جا کے کہندا جناب حضور اسی اپنے منصوبے چ کامیاب نہیں ہو سکدے، اس واسطے کہ اے جڑی کتاب ہے اے نری ورقیاں تے نہیں لکھی ہوئی ہے تے مسلماناں دے سینیاں وچ بھی محفوظ ہے. اسی ورقے تے سار سکنے ہاں، ورقے تے جلا سکنے ہاں، لیکن سینیاں چو قرآن نو کوئی طاقت کڈ سکدی اور نہیں سکدی. اس واسطے تے بچیاں بھی آفت نے، بچے بھی او خدا دی قسم اساں تے دا ایک ایک لفظ، ایک ایک حرف، ایک ایک زبر، ایک ایک زیر، ایک ایک نقطہ گن لیا، سینے تے جمع کر لیا. جیڑی کتاب دی حفاظت دا اہتمام، انتظام نے انسرام اللہ یہ چھوٹا کر دین کہ او دے نقطے بھی او دے منن والے گن لیں، او دیاں زبراں گن لیں، او دیاں زیراں گن لیں، او دیاں آیتاں گن لیں، او دیاں صورتاں گن لیں، او دے رکوع گن لیں. اور دنیا دی کوئی طاقت اس قرآن تے کتاب نو پھر مٹا سکدی؟ فیصلہ بازیو، فیصلہ بازیو. ہاں میں دسا جی یزدانی دسے قرآن دیاں 114 سورتاں نے. آخو سبحان اللہ. اور سنو 114 اچھی بولو 114 608 رکوع نے. آخو سبحان اللہ. اور 3,46,998 حرف نے. 3,46,998 اس میرے قرآن دے حرف نے تے 6,668 ایتاں نے. آنا ذرا آگے اور سن لے 53,223 زبراں نے. قرآن دیاں 53,223 زبراں نے. 39,582 زیراں نے. 8,804 پیشاں نے. 1,01,01
1,56,086 نقطے نے جدو اصا نقطے بھی گن لے زبراں بھی گن لیا زیراں بھی گن لیا پیشاں بھی گن لیا ایتاں بھی گن لیا حرف بھی گن لے یہ نقطے بھی گن لے رکوع بھی گن لے صورتاں بھی گن لیا میاں اس واسطے دنیا دی کو طاقت دی زبر نو زیر نہیں کر سکتی قرآن دی زیر نو پیش نہیں کر سکتی نعرہ تکبیر سنت قرآن و سنت یزدانی نو پوچھو کہ دی حفاظت نے کیوں کی ہے تورات بھی تے دی کتاب ہے انجیل بھی تے منزل من اللہ اور زبور بھی من جانب اللہ قرآن دی حفاظت دا ذمہ نے کیوں چکیا آواز آندی ہے یزدانی پہلیاں کتاباں دا قانون میں قیامت تک واسطے نہیں سی چلانا اے دی حفاظت اس واسطے کیتی ہے کہ قیامت دیاں کندھاں تک نظام چلانا تے قرآن دا چلانا دے ہوندیاں کوئی دوجی کتاب دا نظام چل سکدا ہن تساں ہولی بولنا میں ویکھنا اے دے ہوندیاں کسے دوجی کتاب دا نظام چل سکدا اجے بھی ہولی بولے ہو او اے دے ہوندیاں وہابیاں کسے دوجی کتاب دا قانون چل سکدا آ ویکھنا ہاں ادھر نکلے نے 5-7 ٹوٹرو کوئی اسلام آباد کٹھے ہو جانے 5-7 سنڈے کوئی فیصلہ آباد نکل آتے نے 5-7 کٹے کی آدھے نے فقہ جعفریہ نافذ کرو فقہ جعفریہ نافذ کرو گرفتاریاں دے رہے نے گرفتاریاں 5-5-7-7 گرفتاریاں دے رہے نے اور جڑے باطل تے نے جڑے جھوٹ تے نے او تے گرفتاریاں دیندے نے سڑکاں تے نکلدے نے ہاتھ کڑیاں لواندے نے ڈنڈے کھاندے نے آندے نے فقہ جعفریہ نافذ کرو ایک اور ٹبر آندا فقہ حنفیہ نافذ کرو تے تسی سچیو فیصلہ آبادیو سارے پاکستان دے وہابیو اہل حدیثو تہاڈا نعرہ سچا سچا انوکھا نرالا حق سچ نعرہ کہ کتاب و سنت نافذ کرو قرآن کی حدیث نافذ کرو اور جھوٹے نعرے والے باہر نکلے نے سچے نعرے والے اندر بڑے نے آج اسی بھی نعرہ لگائیے کہ اس ملک کی بقا ہے قرآن سنت قرآن سنت اور سنو دونوں ہاتھ کھڑے کر کے آخو کتاب و سنت پھر آخو کتاب و سنت کتاب و سنت بیٹھ جاؤ اس ملک کے اندر اگر اس ملک کی بقا چاہتے حکمرانوں سیاستدانوں اگر اس ملک کی بقا چاہتے ہو استحکام چاہتے ہو ترقی چاہتے ہو تو کعبہ دے رب دی قسم کو اٹھا کہنا وہ اگر مزمر ہے تو کتاب و سنت دے نظام سے مزمر ہے کوئی اور نظام پاکستان زندہ رکھ سکتا باقی رکھ سکتا آؤ اہل حدیثاں دا نعرہ سب تو نرالا سب تو گج کے بولو سب تو اسی آنے اے نہیں آندے فقہ فلانے دی نافذ کرو فقہ فلانے دی نافذ کرو اسی نہیں آندے فتاوا ستاریہ نافذ کرو فتاوا نظیریہ نافذ کرو فتاوا سنائیہ نافذ کرو فتاوا اہل حدیث نافذ کرو اسی آنے کتاب و سنت نافذ کرو کی آنے کتاب قرآن حدیث نافذ کرو ساڈا نعرہ سچا اچھی بولو ساڈا نعرہ وہ ساڈا نعرہ جڑا آمنا دے لال نے صفا تے چڑھ کے لایا سنو میں تو آندا جے کیوں نہ آکھاں ہے کہ یہ حفظی اے راگ اہل حدیثاں دا میرے والے اے راگ اے شعر بھی میں آپ ہی بنائے اے راگ اہل حدیثاں دا
آکھو اے راگ اہل چنگا پاگ اہل حدیثاں دا چنگا پاگ اہل پھر سنو اے راگ اہل حدیثاں دا چنگا پاگ اہل اے ریت اہل حدیثاں دا اے ہو گیت اہل حدیثاں دا او سن اے گیت اہل حدیثاں دا خوش نصیب اہل حدیثاں سن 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 اے فکر اہل حدیثاں دا اے ہو ذکر اہل حدیثاں دا او اے چین اہل حدیثاں دا اے ہو مان اہل حدیثاں دا اے ہو وجد اہل حدیثاں دا اے ہو وجد اہل حدیثاں دا اے ہو مجد اہل حدیثاں دا اے بیان اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا اے شرف اہل حدیثاں دا اے ہو فرق اہل حدیثاں دا سن سن فیصلہ بادیا اے شرف اہل حدیثاں دا اے ہو فرق اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا اے ہو چین اہل حدیثاں دا اے ہو مان اہل حدیثاں دا میں دس رہا وا اسی دا مطالبہ نہ کریے تے کدا کریے او میں تے اللہ ہننا وا اے دے ہوندیاں دوجے نظام دی لوڑ او کیوں لوڑ نہیں میرے بابا کہہ گئے نے ستیانے بنگلے والے اللہ انہاں دی قبر نو منور فرما دے فرما دے نے جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے فرماندے نے جد ہاتھ میرے وال دیکھو نا دونوں ہاتھاں وال دیکھ لو اور جد ہاتھ قرآن حدیث ہوئے اور دی قسمت دی کی ریس ہوئے لالات مجنونوں کی سمجھے اور سسیاں تے ہیرانوں کی جانے حاجی بابا جی کہہ گئے نہیں ہم نے جد ہاتھ مسلم بخاری ہے مسلم سمجھ لو تے بخاری سمجھ جد ہاتھ مسلم بخاری ہے اور دے کول تے دولت ساری ہے جد ہاتھ مسلم بخاری ہے اور دے کول تے دولت ساری ہے او کنز کو کنزینوں کی سمجھے او سسیاں تے ہیرانوں کی جانے او جد ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے او کنز کو دوری نوں کی سمجھے او کولاں کے آسانوں کی گل سنو گے او توحید تے قائم جان جدی کسے اگے نہیں آج دی او تیرے خنجرانوں کی سمجھے تیریاں چھریاں زنجیرانوں کی جانے گل سن لو ہاں گل سن لو پلے بن لو تختیاں دل دیاں تے لکھ کے لے جاؤ جد ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی بھی تائید ہوئے سمسام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانوں کی جانے ایک اور اٹھ جا ادھر اٹھ جا میرا بابا اٹھ جا گجرا والے او کی آندا وہ آندے نے بہتر سب بہتر تھیں بہتر بہتر سب بہتر تھیں بہتر پاک کلام الہی جس دی مثل برابر دجی ہو
اور کلام نہیں کوئی گل سن لو ذرا چنگا ہر چنگے تھی چنگا آخو سبحان اللہ اور فیصلہ بادیا چنگا ہر چنگے تھی چنگا اور رام محمد والا مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا میرے بابا جی دو لکھوں کیا تو وہ کی آندے نے سب تھی افضل اعلیٰ نعمت او کارن اہل ایمان ایک قرآن محمد دجا او سرور دعا جانا آیا ان پائیاں سب پلائیاں اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں ایک اور اٹھتا میرا بابا عبدالستار وہ کی آندے نے وہ آندے واہ واہ باغ محمدی سونا وہ جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو او پاک جمالو سونا بابا جی آن ملے نے میرے وال دیکھ آن ملے نے دان محمدی میرے ہاتھ باغ دے آن ملے میں باغ محمدی اور نیک نصیب جنام دے میرے والے رکھے نا آن ملے سارے آن ملے میں باغ محمدی نیک نصیب جنام دے مشرق بدتی عاش گلزاروں پرے پرے جان دے یا رب کر منظور دعائیں تو فضلاں دا سائیں باغ محمدی اندر رکھیں اے دے نال اٹھائیں بڑی کمال کہندے نے فرماندے نے سیدھا رستہ سڑک محمدی اے دے میرے ہتھاں وچ سیدھا رستہ سڑک محمدی اور میں کی صفت سناواں جو رل جو قرآن حدیث رحمت ٹھنڈیاں چھاواں ٹھیک کرو ٹھیک ہے کرو میں دس رہا وا اہل حدیثاں دا ایمان قرآن ہے اچھی بولو ایمان او ساڈے ایمان دی جان قرآن ہے تے حبیب الرحمان دا بیان قرآن میرا آواز قرآن ہے میرا الہ اینو سپیکر ٹھیک کر کی ہوئی ساڈا مذہب ہے طریقہ ہے دعوت ہے پیغام ہے للکار ہے پکار ہے نکارا ہے صدا ہے خدا دی قسم کوئی کچھ راگ نہیں الاپے کچھ کہے کوئی نغمے پڑے پر اسی آکھیں گے اے گیت اہل حدیثاں دا او اے گیت اہل حدیثاں دا خوش نصیب اہل حدیثاں دا اے راگ اہل حدیثاں دا چنگا پاگ اہل میاں اجے ویلا ہی قرآن پڑھ لے اجے ویلا ہی سن لے خدا دی قسم آج جڑے اج آئے ہو نا کئی ایسے نے پڑھن جوگے نہیں اور جے پڑھن جوگے نہیں انی محبت جذبہ شوق اشتیاق پیدا کرو کہ سونی لیا کرو
سن والو پھن والو جیڑا ایک قرآن دا حرف پڑھے گا انہوں 10 نیکیاں اللہ عطا فرما دے گا. اے تے انج نہ انج میں کنزل مال دی ایک روایت وچ پڑھیا جیڑا آدمی قرآن نو نماز وچ سندا بولو کادے وچ نماز وچ سندا ایک حرف دے بدلے عرشاں والا انہوں 50 نیکیاں عطا کر دیندا. اگے پیچھے 10 نیکیاں مولانا کہندے نے ایک ایک حرف دے نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں او جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی. آندے کی نے اور الف لام میم حرف 3 نے شروع قرآن چ پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والے امین نے نیکیاں تی دفتر لکھدا الہیا. گل سن لو پہلو کھول کے کن سن لے میری پہنانی او پراوا تو بھی کھول کے کن سن لے میری پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی تو اس جہان تے بیٹھ نہیں رہنا نی پہنے تو اس جہان تے بیٹھ نہیں رہنا نی شاید آج کل موت وہ بھی تے ماوا سن وہ بھی تے تاڑا سن خدا دی قسم ہے جنہ کدی قرآن دے بغیر کدی دوجی کلام کیتی تے ساڈیاں بھیناں نے کدی مائیے دے بغیر گل کیتی. میرا ویر گھوڑی چڑھیا اور کھوتے تے چڑھانا صحیح میرا ویر گھوڑی چڑھ گیا تینوں تے گانے اے یاد نے نور جہاں دی پوتریے آوے خلاحاں آوی تے بیبیاں نے آوے تے ماواں نے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ اور قرآن سنتے جی کردا جے قرآن سنن تے جی کردا جے فرماندے نے میں حج کر کے نکلیا مکیوں نکلیا اگا پہاڑیاں وچ گیا فجی ایک بی بی بیٹھی ہے میرے وال دیکھو ایک بی بی بیٹھی ہے کپڑا تان کے بیٹھی ہے تے میں آکھیا اے بی بی کون ہے کون بیٹھا تے اگوں جواب دیندی ہے کی دیندی ہے جواب سن والا آندی ہے میں یذل اللہ فما لو منہا جواب قرآن نہ دیندی ہے کادے نا قرآن نہ گل سنو قرآن دے پروانے ہو. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے اے بی بی کتھوں آئی ہے کی نا ہے تیرا تے آندی ہے وذکر فل کتاب مریم جن تبذت من اہلہا مکانا شرقیا. دس دیے وے کہ ویرا میرا نام مریم ہے میرا نام یہاں کے ناموں کا پتا جی نیلو فر لے پانی چ اگتی ہے نیلو یہ سکے تھا کدی ہوئی نہیں بھنا تیرا نام کی ہے نیلو فر. اللہ اس قوم نو ہدایت دے اور اپنی ماوا روحانی جہاں جو نبیاں دیا بیویاں بیٹیاں اور صحابیات تو انہوں نے نام رکھیا کرو. پوچھیا کی نا ہے مریم اے بی بی کتوں چلی ہے گل سنو نا پیار نہ محبت نہ تے آندی ہے
سبحان الذی سخر ہے آندھی سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ آندھی ویرا میں مکیوں آئی تے بیت المقدس جانا ہے، قرآن نہ جواب دے دیے کہدے نال قرآن نہ جواب دے دیے۔ وہ پوچھتے نے بی بی میرے کو جو سواری ہے تیرے کو سواری کو نہیں تو اتنے بہ جانا تے آندھی کی ہے واللہ یحب المحسنین۔ جی میرے نال نیکی کرے گا تو رب کو اجر پا لے گا۔ سواری بٹھاندے نے ہن اتنے چڑھدی ہے ہوا وگدی ہے تے مائی دے کپڑے اڈدے نے تے آندی ہے کل المؤمنین یغضوا من ابصارہم، اے میرے نبی مومن کہہ دے اپنی نظراں نیویاں کر لیں۔ تے بہ جاندی ہے تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے بی بی تیرے کو کھان پین دا سامان کوئی نہیں تے میرے کو ہے کھانا کچھ پی لے تے آندھی کی ہے انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا۔ پھر آخو سبحان اللہ۔ اچھا روزہ رکھے آئی اچھا گلاں کردے کردے جا رہے نے تے اگے پوچھدے نے نہیں بی بی کوئی بچے بچے بھی ہے نہیں تے آندی ہے المال والبنون زینت الحیات الدنیا، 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 المال والبنون زینت الحیات الدنیا۔ وے میرے ویرا اے مال تے بیٹے اللہ نے دنیا دی زندگی دی رونق چہل پہل انہاں نال بنائی ہے۔ لکھاں کروڑاں ارباں پتی ہوئے کوٹھیاں کاراں ہون جے گھر دے ویڑے چ پتر نٹھدا بھجدا کھیلدا نظر نہیں آوندا تے او کوٹھی ویران ہے، او گھر سنسان ہے، او مکان قبرستان ہے۔ المال والبنون زینت الحیات الدنیا۔ میرے ویرا میرے پتر بھی ہیں اے کی اما انہاں دے نام نے کنے بچے نہیں تے اگوں قرآن نہ جواب دیندی ہے واتخذ اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما ووهبنا له اسحاق ويعقوب وكلا جعلنا نبيا۔ اے میرے ویرا میرے چار بیٹے نے، ایک دا نام ابراہیم ہے، ایک نام موسیٰ ہے، ایک نام اسحاق ہے، ایک نام یعقوب ہے۔ گلاں کردے جا رہے نے اگے بڑھتے جا رہے نے تے رات جاندیاں جاندیاں اے بھی پوچھتے نے اے بی بی میری ہمشیرہ میں جنے سوال کیتے نے تو ساریاں دا جواب قرآن نال دیتا ہے، کی گل ہے تو قدم قدم تے قرآن پڑھنی ہے تے اگوں جواب سونے دے پانی نہ لکھن دے قابل دیندی ہے۔
مائی اندی ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ وے میرے ویرا میں پڑھیا قرآن وچ کہ قیامت دے دن رب دے سامنے اعمال نامے پیش ہونے نے تے ہر ایک دا عمل جڑا ہے وہ کھل کے سامنے آ جانا ہے۔ جے انہیں گالیاں کڈیاں نے تے او بھی سامنے آ جانیاں نے، جے بکواس کردا رہا ہے وہ بھی قیامت نو سامنے آ جانا ہے، جے جھوٹ بولدا ہے وہ بھی سامنے آ جانا ہے، جے گانا بجانا کردا ہے وہ بھی سامنے آ جانا ہے۔ میں تے اے قرآن چ پڑھیا تے اے دو منشی اللہ نے مقرر کیتے نے، ہر گل لکھ دے جاندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ منشی لکھ دے جاندے نے، ہر گل ہر کلمہ لکھ دے جاندے نے تے میں تہیا کیتا ہے کہ میں قرآن ہی پڑھاں گی ساری زندگی، ہر گل قرآن نال کراں گی تاکہ جدو قیامت دے دن میرا عمل نامہ رب دے دربار وچ پیش ہوئے تے سوائے قرآن دے میرے عمل نامے چ ہور کوئی گل ہی نہ ہوئے۔ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے بیت المقدس آ گیا او فیصلہ بدیا میرا پراوا، فیصلہ بد میری بہنے اے بھی تے ماواں نے اے بھی تے بہناں نے کہ جنہ دی زندگی دا اوڑ نہ بچھاونا، قدم قدم تے قرآن، لفظ لفظ تے قرآن، دم دم نہ قرآن ہے۔ اس واسطے میں کہنا کھول کے کن سن لے میری بہناں نی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی تے تو اس جہان تے بیٹھ نہیں رہنا نی، شاید اج کل موت سار تے آئی آ۔ وقت بڑا ہو گیا، میں ٹائم کا خیال نہیں کیتا، شہری بھی ہونے والی ہے، 3.5 گھنٹے تقریر ہو گئی ہے یار، زندہ صحبت باقی بھائی ان الفاظ سے اتفاق کرنا ختم کرنا۔ اللہ مینو تے تانوں قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما۔ دعا کر کے بھائی کوئی آدمی نہ جائے، درد دل نہ دعا کر رہی، درد دل نہ دعا کرنا۔ اج تاک رات اس واسطے اے قبولیت کا ٹائم ہے، سارے السلام علی سید المرسلین۔ اے تاک رات تہاڈی آمین عرش تک جانی چاہیے۔ میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما، اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا۔ میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما۔ اللہ تیرے جڑے بندے بیمار نے انہاں نوں صحت کاملہ عطا فرما۔ اللہ جڑے ناحق جیلاں چ پھسے نے انہاں نوں رہائی نصیب فرما۔ اللہ جڑے بچے ماپیاں تو بچھڑے نے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا۔ میرے اللہ میرے محدث گوندلوی نو کروٹ کروٹ جنت عطا فرما۔ میرے اللہ جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما۔ میرے اللہ سارے مجمع چ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما۔ اے اللہ جنہ پینا دے ویر نہیں انہاں نوں نیک ویر نصیب فرما۔ جنہ پینا دے ویر نہیں اللہ انہاں نوں نیک ویر عطا فرما۔ میرے اللہ جڑے سارے مجمع چ نادار نے اللہ انہاں دیاں ناداریاں دور فرما۔ میرے اللہ پچھلی رات دا ٹائم ہے، انہاں 3 گھنٹے تیرا قرآن سنیا ہے اللہ، انہاں سارے تیرے فقیراں تیرے درد سوالیاں تیرے درد منگتیاں دیاں جیڑیاں جائز حاجتاں نے ساریاں قبول فرما۔ اللہ ہزاراں دی تعداد
تیرے درد منگتے آئے نے اللہ، تیرے درد فقیر آئے نے، تیرا قرآن سن آئے نے، اے تیرے درد فقیر نے، تیرے درد منگتے نے اللہ، انہاں ہاتھ پھیلائے نے پچھلی رات دا ٹائم اللہ، تاک رات 23ویں رات رمضان دا مہینہ ہے، ہو سکتا ہے لیلۃ القدر ہوئے، اللہ انہاں سارے دیاں جائز حاجتاں قبول فرما اللہ دس تیرے درد منگتے تیرے در نو چھڈ کے تیرے دروازے تے جان اللہ، تیرے در دے علاوہ اور کوئی دروازہ ساڈی اکھاں تے جچدا ہی نہیں، دل وچ کھبدا ہی نہیں اللہ، تیرے قرآن دے پروانے تیرے در تے آئے نے، انہاں نو خالی واپس نہ لٹا اللہ، انہاں دے دامنا جیباں تے جھولیاں ہتھاں نو رحمت فضل نال بھر دے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے اللہ، اگر تیرے دیوانے یوں لوٹ جائے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، یا الہی رحم کن بر ما ہما، عفو کن جملہ گناہ ما ہما، عاجزم و جرم ہا کردہ بسے، نیست مارا غیر تو دیگر کسے، بادشاہ جرم مارا درگزار، ما گناہگار و تو مردگار، بردرآمد بندہ بریختہ، آبروئے خود بائیسیاں ریختہ، صلی اللہ علیہ حبیب محمد وآلہ اجمعین۔